سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا آمنت بالله صدق الله العظيم آج جاگتے شاہ آیا وہ سونا جاگتے شاہ آیا ونڈ دکھیاں دے غم آیا وہ سونا جاگتے شاہ آیا ونڈ دکھیاں دے غم آیا کوئی عبداللہ دا چین چمے او کوئی زلف چمے کوئی نین چمے او کوئی عبداللہ دا چین چمے او کوئی زلف چمے کوئی نین چمے کوئی زلف چمے کوئی نین چمے چمڑ جبریل قدم آیا ونڈ دکھیاں دے غم آیا زندہ قبرہ وچ پیم دیاں سی آقا آوے بیٹیاں کیم دیاں سی آقا آوے بیٹیاں کیم دیاں سی او تیرا آونا ساڈے کم آیا ونڈ دکھیاں دے غم آیا جگتے سردار رو آیا ہے وہ جدی کل کائنات رے آیا ہے وہ جدی کل کائنات رے آیا ہے امت دا بن حاکم آیا ونڈ دکھیاں دے غم آیا ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس واسطے جڑا اللہ ساری کائنات دا مالک بھی خالق بھی داتا بھی رازق بھی درود و سلام سید الاولین والآخرین سید العرب والعجم سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دی ہو
اللہ سبحانہ و تعالیٰ دا فضل و کرم ہے، اللہ نے اپنے گھر اندر آن دی توفیق نصیب فرمائی۔ اللہ اس مقام تے مل بیٹھنا خطبہ جمعہ ادا کرنا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ پھر کیا دعا؟ پہلی مرتبہ تھوڑی اس مسجد دے اندر اللہ تعالیٰ نے حاضری دا موقع نصیب فرمایا۔ میری دلی دعا ہے اللہ اس پورے پنڈ تے اپنا خاص فضل تے کرم فرما دے، اللہ رحمتاں دا نزول فرما دے، گھراں دے دکھ اللہ اپنی رحمت نہ دور فرما دے۔ کچھ پریشانی بڑھن دی وجہ تو میں رستے اندر لیٹ ہو گیا، اور ایک گل زیر اندر بٹھا لو، بندہ کچھ اور چاہندا ہے تے کائنات دا رب کچھ تے او کدے نہیں ہویا جو بندہ چاہندا ہے، اوہی ہوندا ہے جو عرش والا خدا چاہندا ہے۔ اللہ نے رحمت کی تواڈے کولے پہنچ گیا۔ چند منٹ اندر میں اپنی بات تواڈے سامنے رکھنا چاہنا، اللہ دے حضور دعا فرماؤ اللہ عمل دی توفیق نصیب فرمائے۔ پھر کیا دعا؟ نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمائے۔ اللہ فرماندے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا۔ انہوں قرآن نال محبت رکھو، سبحان اللہ۔ آؤ لوگ ادھرا تو جو میری طرف رکھے آجے، اللہ رب العالمین اعلان فرما دینے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا والی فتح بدر الدجا شمس ضحیٰ خیر الورا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نبی پاک علیہ السلام دا نام اس میں گرامی آوے، ہر بندہ محبت نال پیار نال ادب نال ذوق نال شوق نال سونے دی ذات تے درود پڑھے گا۔ اگر نبی پاک دی ذات تے درود پڑھو گے، اللہ توڑی فصل اندر، اللہ توڑی نسل اندر، اللہ توڑی جان اندر، اللہ توڑی شان اندر، اللہ توڑے کار اندر، اللہ توڑی اولاد اندر برکتاں تے رحمتاں دا نزول کر دے گا۔ اس واسطے سونے نبی دا نام آوے، ہر بندہ محبت نہ درود پڑھے حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ دنیا دے اندر بسی والے لوگوں میں جڑی بات بیان کرنا چاہنا وا، اللہ فرماتے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ ادھر میری طرف دیکھے آجے، توجہ کرے آجے، دنیا دے اندر بسی والے لوگوں اللہ رب العالمین اعلان فرماتے نے، توجہ کرے آجے، اللہ دا مومن بندہ، اللہ دا پیارا بندہ، اللہ دا پسندیدہ بندہ، جڑا یتیماں نو کھانا کھلاندا ہے، جڑا مسکیناں نو کھانا کھلاندا ہے، کھانا کھلاندا ہے، نیکی کردا ہے، بعد اندر اے نہیں کہندا میں ایدے کولوں بدلہ لینا ہے، میں ایدے کولوں صلہ لینا ہے، بلکہ اودا ارادہ اے ہوندا ہے ایدا اجر مینوں میرا اللہ عطا کرے گا، ایدا صلہ مینوں میرا اللہ عطا کرے گا۔ اور دنیا دے اندر بسے ہوئے لوگوں پتہ ہے نا اس ایت اللہ اکبر ایت کریمہ دا شان نزول کدو ہویا ہے، جدو نبی پاک علیہ السلام نے فرمایا ہے اے میرے پیارے صحابہ، کوئی یتیم مل جاوے، کوئی مسکین مل جاوے، ادھر دیکھے آنے وہ دے ساتھ محبت والا ہاتھ رکھے آنے، اگر یتیم دے ساتھ محبت والا ہاتھ رکھو گے، توجہ کرے آنے وہ دے ہاتھ دے تلے جتنے بھی بال آ جان گے، اللہ ایک ایک بال دے بدلے اندر اللہ توانو اجر عطا کر چھٹے گا۔ وہ جوانوں تے بزرگوں اسی تے بڑے گنہگار ہم، اسی تے بڑے سیاکار ہم، پتہ نہیں اللہ نے ساڑے کیڑے کیڑے گناہ معاف کر دینے نے، اللہ نے کیڑیاں کیڑیاں خطاواں معاف کر دینیاں نے، اللہ نے پتہ نہیں کیڑیاں نیکیاں دے اندر اضافہ کر دینا ہے۔ اس واسطے کوئی یتیم مل جاوے، کوئی مسکین مل جاوے، وہ دینا محبت کرے آپ کر پیار کرے کر، یتیم دے سر دے محبت والا ہاتھ رکھے کر، اللہ تیرے تے رحمتاں کر دوے گا۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ یتیمانہ پیار کردا ہے، قیامت والا دن ہوئے گا اللہ اس بندے نو میں محمد دا ساتھ عطا کر دوے گا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ پھر یتیمانہ پیار کیتا ہے حضرت فاطمہ زہرا
رضی اللہ تعالی عنہ نے کیتا ہے، پھر یتیمانہ محبت کیتی ہے تے حضرت علی رضی اللہ تعالی عنہ نے کیتی ہے۔ کون علی ہے؟ نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھنے والے ہو۔ علی آپ بھی آلہ، علی دا نام بھی آلہ، علی دی ذات بھی آلہ، علی دی شام بھی آلہ، تے بولو علی دے کام بھی سارے بولو جڑے آلہ من دینے۔ علی دا نام بھی وہ علی دا کام بھی آلہ ہے۔ پھر محبت نہ میں تو جملے سناواں۔ حیدر دا شان دسان دے خود آپ قرآن سنان دے، نہ لے کے علی مولا دا دل میرا ٹھار جان دے۔ لگدا تہاڈا کوئی نہیں ٹھریا، ذرا کہو محبت نال، جنہاں دا ٹھریا ذرا او کہے سبحان اللہ۔ اوے حیدر دا شان دسان دے خود آپ قرآن سنان دے، نہ لے کے علی مولا دا دل میرا ٹھار جان دے۔ جا پوچھ تو اس تلوار کولوں حیدر دے کیتے وار کولوں، حیدر دے کیتے وار کولوں، مرحب کافر مر جاندے تے دل میرا ٹھار جاندے، وہ دل میرا ٹھار جاندے۔ وہ جنوں مومن دا میں پیرا کھاں، وہ جنوں مومن دا میں پیرا کھاں، سچ آکھاں تے سونے دا ویرا کھاں، سچ آکھاں تے سونے دا ویرا کھاں۔ وہ جیڑا کافر نو تڑ پاندے تے دل میرا ٹھار جاندے، وہ دل میرا ٹھار جاندے۔ میں ایویں نہیں کہہ رہا حیدر واسے بولو، حضرت علی واسے بولو، جملہ سنو۔ وہ جنوں حیدر دے نل پیارو سی، سو رب دی بیڑا پارو سی، سو رب دی بیڑا پارو سی۔ جو محمدی عقیدہ بناندے، جو حیدری عقیدہ بناندے تے دل میرا ٹھار جاندے۔ اللہ حضرت علی نے سچی محبت نصیب فرمائے۔ او لوگوں ذرا تو جو میری طرف رکھی یادے، نبی پاک علیہ السلام دے محبت کرنے والے آؤ، آمینہ دے لال پیار کرنے والے آ، دیوانیاں پروانیاں توجہ کرنا، پھر یتیمانہ محبت کی دیئے تے حضرت علی رضی اللہ تعالی عنہ نے کی دیئے۔ ادھر میری طرف دیکھی یادے، جدو نبی پاک علیہ السلام دی پیاری بیٹی حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالی، کی مسئلہ ہے میں وقت ضائع کرن تو بغیر نا، ٹائم تھوڑا ہے تو جلدی دی گل چلا رہا، تسی توجہ میری طرف رکھو۔ اللہ تعالیٰ توڑا ہے تے بیٹھنا اپنی بارگاہ اندر قبول فرما۔ پھر کیا دعا، اگر ٹائم ہوتا نا قسمیں تے میں ایک ایک جملہ پڑھدا پھر تانوں کہندا کہ بولو تے پھر اگے گل چلاندا، پر ہن ٹائم تھوڑا ہے، توجہ میری طرف رکھو۔ نبی پاک علیہ السلام دے محبت کرنے والے آ، آمینہ دے لال نال پیار کرنے والے آ، دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ نبی پاک علیہ السلام دی پیاری بیٹی حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا دی شادی حضرت علی دے نال ہو گئی ہے۔ میرے سونے نبی اپنی بیٹی نو گھروں رخصت پہ کر دینے تے اللہ دے نبی نے اپنی بیٹی نو وصیت کی دی، اے میری دھی فاطمہ، کھانا مل جائے تے پھر بھی صبر کرنا ہے، اگر کھانا نہ ملے تے پھر بھی صبر کر دے۔ علی نو فرمائش کر کے تے شرمندیاں نہ کر دے۔ حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا اپنے گھر اندر چلیاں گئیاں نے، دن گزر دے گئے، ایام گزر دے گئے، جوانوں چلدیاں چلدیاں ایک دن انج دا آیا جے حضرت فاطمہ دے گھر اندر چولہا نہیں جلیا۔ مسلمانوں دوسرا دن بھی گزر گیا جے، تیسرا
دن آیا جے توجہ کریا جے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دے بیٹیاں نے کھانا نہیں کھایا ادھر دیکھیا جے شیر خدا آئے نے تے آ کے فرماندے نے فاطمہ اگر گھر اندر کوئی چیز کھان نو ہے تے لے کے آ فرمایا میرے سرتاج اج 3 دن ہو گئے نے گھر اندر کوئی چیز تیار نہیں ہوئی حضرت علی فرماندے نے اے میری پیاری بیوی تو مینوں دسیا کیوں نہیں فرمایا میں کیویں دسی تو میں کروں آن لگی سا تے میرے پاپا نے وصیت کیتی سی اگر کھانا مل جائے تے پھر بھی صبر کرنا ہے اگر کھانا نہ ملے تے پھر بھی صبر کرنا ہے فرمایا فاطمہ پریشان نہ ہو غم زدہ نہ ہو میں ہونے کوئی نہ کوئی انتظام کر کے آنا حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دن محبت کرنے والے آئے شیر خدا گئے نے جا کے یہودی دی مسلمانہ مزوری کی دیئے تھوڑے جے چون ملے نے وہ چون لے کر کے آئے نے حضرت فاطمہ نے اونا دا آٹا بنایا فرمایا علی پیارے آ کام بن جائے گا اے 3 روٹیاں دا آٹا ایک روٹی حضرت علی کھا لینگے اللہ اکبر توجہ کریا جے ایک روٹی حضرت علی دے فاطمہ کھا لینگے ایک روٹی حضرت حسن کھا لینگے ایک روٹی حضرت حسین کھا لینگے ادھر دیکھیا جے توجہ کریا جے ادھر مسلمانوں روٹی تیار ہو گئی ہے روٹی پکنا شروع ہو گئی ہے ادھر دروازے تے دستک ہو گئی ہے آن والا آیا جے شیر خدا گئے نے جا کے فرماندے نے کون ہے دروازے تے آن والا صدا پیا لگاندا جے میں کہتی ہاں تے میں کئیاں دناں تو کہت اندر سا مینوں بھوک بڑی لگی ہے اگر گھر اندر کوئی چیز کھانو ہے تے دے دے وہ شیر خدا آئے نے آ کے فرماندے نے فاطمہ دروازے تے اللہ دا مہمان آیا ہی یہ روٹی اٹھا کے اس اللہ دے مہمانوں دے دیتی ہے ادھر دوسری روٹی تیار ہوئی ہے تے پھر دروازے تے دستک ہو گئی واہ مولا تیریاں ازمائشاں تو جنوں چاہویں ازما لویں تے جدوں چاہویں ازما لویں ادھر دوسری روٹی تیار ہوئی ہے تے دروازے تے دستک ہو گئی ہے شیر خدا گئے نے تے جا کے فرماندے نے کون ہے دروازے تے آن والا صدا لگان والا صدا پیا لگاندا ہے میں کہتی ہاں اللہ پر میں مسافر ہاں میں کئیاں دناں تو سفر اندر سا تے مینوں بھوک بڑی لگی ہے اگر کوئی چیز کھانو ہے تے دے دے وہ شیر خدا نے دوسری روٹی اٹھائی ہے اس اللہ دے مہمانوں دے دیتی ہے او جوانوں دل اندر تے خیال آیا ہی ہوئے گا اے ایک روٹی بچ گئی ہے اے حضرت حسن کھا لینگے حضرت حسین کھا لینگے میں تے علی آج دی رات بھی بھوکیاں گزار دواںگے ادھر دیکھیا جے توجہ کریا جے ادھر تیسری روٹی تیار ہوئی تے دروازے تے دستک ہو گئی ہے شیر خدا گئے نے تے جا کے فرماندے نے مند قلبا کون ہے دروازے تے آن والا ایک بچہ رو کے گئی نے علی پیارے آ میں او یتیم ہاں جنہیں سر تے بابا دا سایہ بھی نہیں ہے جنہیں سر تے ماں دا سایہ بھی نہیں ہے اگر آج میری ماں زندہ ہوندی اگر آج میرا باپ زندہ ہوندا میں کدے بھی تیرے دروازے تے آ کے صداواں نہ لگاندا توجہ کریا جے وہ جوانوں ایک طرف یتیم بچہ ہے ایک طرف حضرت حسن تے حسین نے شیر خدا آئے آ کے فرما دے نے فاطمہ دروازے تے اللہ دا مہمان آئے فرمایا کون آیا ہے میرے حسن نو بھی بھوک لگی ہے میرے حسین نو بھی بھوک لگی ہے فرمایا علی اللہ پر فاطمہ دروازے تے او آئے جدے سر تے بابا دا سایہ بھی نہیں ہے جدے سر تے ماں دا سایہ بھی نہیں ہے یہ جملے حضرت فاطمہ نے سنے تے اکھاں برس پیندیاں نے رو کے فرماندیاں نے واہ آنے والے آ تیرے نصیب دے کیا کہنے اج تو آیا تے ماں دیاں محبتاں چھوڑ کے آیا اج تو آیا تے ماں دا پیار چھوڑ کے آیا فرمایا علی اے روٹی اٹھا کے صلاح دے مہمان نو دے دے چل کوئی گل نہیں آج دی رات بھی میرا حسن تے حسین بھوکیاں گزار دین گے صبح تسی محنت کرو گے تسی کما کے لے کے آؤ گے تے میں پکا کے کھلا دیاں گی پر جڑا دروازے تے آیا اے دے واسطے محنت کون کرے گا جڑا دروازے تے آیا اے دے واسطے کھانا تیار کر کے کون آکے گا بیٹا آجا آ کے تے کھانا کھا لیں او جوانوں پتہ ہے نا ماں گھر اندر ہوگے تے ایک دن اندر کئی مرتبہ پوچھ لینی ہے میرے پتر نے کھانا کھایا کہ نہیں کھایا مسلمانوں اگر پتر
باہروں کھا کے آ جاوے ماں نوں نہیں دیر تک سکون نہیں آندا جنی دیر تک بیٹا اودیاں اکھاں دے سامنے کھانا نہ کھا لوے۔ ادھر دیکھیا جے فرمایا علی کل تسی لے کے آؤ گے میں پکا کے کھلا دیاں گی، پر جڑا دروازے تے آئے اے دے واسطے محنتاں کون کرے گا؟ اے روٹی اٹھائیے تے اللہ دے مہمانوں دے دیتی ہے۔ او جوانوں توجہ کریا جے اللہ اکبر رات گزری صبح دا سورج چڑھیا شیر خدا میرے نبی دی خدمت حاضر ہوئے نے تے اللہ دے نبی نے دیکھیا تے مسکران لگے، اللہ دے نبی مسکران لگے، حضرت علی نو دیکھیا تے مسکرانا شروع کر دیتا ہے۔ توجہ کریا جے دھیان کریا جے نبی پاک نے فرمایا علی جڑا رات والا عمل کیتئی کائنام دے رب نو اینا پسند آیا ہے اللہ نے آسمانہ تو میں محمد دے سینے تے اپنا قرآن نازل کر دیتا ہے۔ علی پیار یتیم نل کرے اللہ قرآن بنا کے سونے نبی دے سینے تے نازل کر دے۔ آؤ لوگوں ذرا توجہ فرمایا دے نبی پاک علیہ السلام نے پھر اس آیت کریمہ دی تلاوت کی دی ہے۔ اللہ دے نبی فرماندے نے توجہ کریا دے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا۔ فرمایا سونیا جڑا علی نے رات عمل کیتا ہے نا وہ دنیا دے لالچ واسطے نہیں کیتا، اس واسطے کیتا ہے اے دا اجر مینوں میرا اللہ عطا کرے۔ تے ایتھے دعا کر لئیے اللہ سانو بھی ہر کام اپنی رضا واسطے کرن دی توفیق عطا فرمائے۔ تے ایتھے میں تانوں حدیث سناواں توجہ کریا جے بھائی جان توجہ کریا جے ایک حدیث تہاڈا ایمان تازہ ہو جائے گا۔ اے حدیث میری طرفوں گفٹ لے جایا جے۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ 3 کام کردا ہے کنے کام دنیا دے کسے کونے تے اللہ کوئی خیر کوئی برکت نازل کرے گا اس خیر تے برکت اندر اللہ اس بندے دا حصہ ضرور رکھے گا۔ بندہ کوئی چیز تقسیم کر رہے ہو نا تے واقف بندہ آ جائے تو بندہ کہے یار تو کام کر تیرا حصہ میں رکھ لواں پریشان ہو تیرا حصہ رکھ لواں گا۔ تے حدیث ہے دنیا دے کسے کونے تے اللہ کوئی برکت نازل کرے گا یہ 3 کام کرنے والے بندے دا اللہ دے اندر حصہ ضرور رکھے گا۔ پہلا کام نبی پاک نے فرمایا ہر کام جڑا بندہ اللہ دی رضا واسطے کر دے کی دی رضا واسطے سارے بولو اللہ دی رضا واسطے ہر کام اللہ دی رضا واسطے کرنا ہے۔ اور دوسری گل جو اپنے واسطے پسند کرو وہی اپنے بھرا واسطے پسند کرو وہی اپنے ہمسائے واسطے پسند کرو۔ اور تیسری گل 2-4 ٹائم دا نہیں صرف ایک ٹائم دا اگر کھانا تیرے کولے موجود ہے او دے اندروں بھی اللہ دے رستے اندر خرچ کرن والا بن جا۔ یہ 3 کام تو کر دنیا دے کسے کونے تے اللہ کوئی برکت حاصل کرے گا او دے اندر اللہ تیرا حصہ ضرور رکھے گا۔ آؤ لوگوں ذرا توجہ میری طرف رکھی آ جائے دنیا دے اندر بسے ہوئے لوگوں میں دعا کرنا چاہنا اللہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی طرح سانو بھی ہر کام اپنی رضا واسطے کرم دی توفیق نصیب فرمائے۔ یتیمانہ محبت کی دی ہے اللہ نے آسمان تو قرآن نازل کر دیتا ہے اور نبی پاک علیہ السلام دی حدیث ہے اللہ دے نبی فرما دے نے میرے سونے نبی نے فرمایا ادھر میری طرف دیکھی آ جائے جڑا بندہ یتیمانہ پیار کر دے یتیمانہ محبت کردا ہے نبی پاک نے فرمایا اللہ قیامت والے دن اس بندے نو جنت بھی دے گا تے جنت اندر میں محمد دا ساتھ بھی عطا کر دے گا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور جوانوں یہ سونے نبی دا سی کلمہ پڑھیا پتہ ہے نا سونا نبی کنا رحیم نبی ہے پتہ ہے نا سونے نبی ایک دن تشریف فرمان ہے تے اللہ دے نبی دعا پہ کر دینے آسمان والا
ہاتھ اٹھائے نے تے میرے سونے نبی دیاں اکھاں برسی جا رہیاں نے تے اللہ دے نبی یہ دعا کر دے پے نے اللہ سونیا میں یتیماں تے میں یتیماں نہ پیار کرنا وا اللہ میں یتیماں تے میں یتیماں نہ محبت کرنا وا اللہ سونیا مینوں موت آوے تے یتیمی دی حالت اندر اللہ سونیا میں کل قیامت والے دن اٹھایا جاواں تے یتیماں دے اندروں اٹھایا جاواں میں شہرتاں نو پسند نہیں کردا میں دولتاں نو پسند نہیں کردا میں مال نو پسند نہیں کردا میں پسند کرنا تے عاجزی نو پسند کرنا وا میں پسند کرنا تے انکساری نو پسند کرنا وا اور ایتھے میں دعا کردا وا اللہ سونیا اللہ سانو بھی یتیماں نال پیار کرن والا بنا دے اللہ سانو بھی یتیماں نال محبت کرن والا بنا دے تے ایتھے ایک اور قیمتی دعا کرنا چاہنا کہ تسی توجہ نال محبت نال آمین کہو تے میں دعا کرا دینا چاہنا اللہ جنہاں دے ماپے زندہ نے اللہ سانو قدر کرن والا بنا دے تے جنہاں دے ماپے دنیا تو چلے گئے اللہ جنت اندر اعلی مقام نصیب فرما او جوانوں پتہ ہے نا ماپے زندہ ہون تے بندے دا بڑا مقام ہے ماپے زندہ ہون تے بندے دی بڑی شان ہے ماپے زندہ ہون تے بندے دی بڑی عزت ہے جدوں ماپے دنیا تو چلے جاندے نے پھر اپنی عزت بڑھاندیاں کئی سال گزر جاندے نے پھر اپنا مقام بڑھاندیاں کئی سال گزر جاندے نے اج ماپے گھر اندر زندہ نے تے سانو انہاں دی قدر نہیں ہے پر قدر ادوں ہوندی ہے جدوں ماپے دنیا تو چلے جان خدا دی قسم ہے وہ کار ہی نہیں رہندا جندے اندر باپ دا سایہ نہ ہوے وہ کار ہی نہیں رہندا جندے اندر ماں دا سایہ نہ ہوے وہ جوانوں اگر ماپے زندہ نے تے انہاں دی قدر کرن والے بن جاؤ کیونکہ جدوں ماپے دنیا تو چلے جان اے دنیا والے یتیم آکھیا کردے نے تے اگر پیسہ موجود ہے عزت موجود ہے شہرتاں موجود نے تے سارے پیار کرن گے اگر کچھ بھی کولے موجود کوئی نہیں اپنے بھی بیگانے بن جاندے نے ادھر میری طرف دیکھی جائے یتیم بے سہارا ہوندا ہے یتیم دا کوئی سہارا نہیں جی ہوندا روایت مسند احمد اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام جا رہے نے ادھر دیکھی جائے میرے سونے نبی دے نال حضرت حسن بھی نے حضرت حسین بھی نے اے او نبی پاک دے شہزادے نے جنہاں دے بارے میرے سونے نبی فرمایا کردے سن میں حسن بھی میری خوشبو ہے حسین بھی میری خوشبو ہے دنیا تے کوئی بندہ گلاب نو پسند کر دے کوئی چنبیلی نو پسند کر دے نبی پاک نے فرمایا میری خوشبو حسن ہے میری خوشبو حسین ہے چلو مینوں خوشبو دی ضرورت پئی ہے نا میں حسن کولو لے لینا وا میں حسین کولو لے لینا وا تے میرے نبی نے دعا کی سی روایت مسند احمد اندر اللہ سنیا اے میرے نواسے نے جڑا میرے نواسیاں نال محبت کرے گا اللہ سونے قیامت تک تو وہ دینا محبت فرما وہ دیکھے جب اندر بڑے بال سونے وہ نہیں کوئی بال فاطمہ دے بال ورگا وہ دیکھے جگ اندر بڑے بال سونے وہ نہیں کوئی بال فاطمہ دے بال ورگا وہ کاری سونے تو سونا قرآن پڑھ دے انداز ملتا نہیں حسین دے انداز ورگا تے 72 کٹ کے تے شکوا نہ کرے حسین 72 کٹ کے تے شکوا نہ کرے حسین صابر کوئی نہیں سونے حسین ورگا توجہ میری طرف رکھی جائے پھر کتے میں حاضر ہویا تے شان اہل بیت سناواں گا ہن جڑی بات میں اللہ کو دسنا چاہنا توجہ میری طرف رکھی جائے اللہ دے نبی جا رہے نے حسین کریم نے میرے سونے نبی دے نال مسند احمد دی روایت ہے چلدیاں جوانوں تے بزرگوں رسی اندر میرے سونے نبی نے دیکھی جائے ایک بچہ ہے انہیں پھٹے پرانے کپڑے پائے نے ایک نکرے لگے روئی جا رہا ہے تے کچھ بچے انہاں نے بڑے سونے کپڑے پائے نے وہ ایک دوسرے نال مذاق کری جاندے نے اے بزرگ آکھیا کردے نے عید تے بچیاں دی ہویا کردی ہے اے بچے کھیڑ دے پے نے مذاق کردے پے نے ایک دوسرے نال کھیڈی جا رہے نے تے میرے سونے نبی نے دیکھیا اللہ دے نبی نے نظراں ماریاں نے ایک یتیم بچہ ہے ایک ماڑا جا بچہ ہے ادھر دیکھیا جے اینے پھٹے پرانے کپڑے پائے نے ایک نکرے لگے روئی جا رہا ہے میرے سونے نبی
تے رحیم نبی سن، میرے سونے نبی تے کریم نبی سن۔ اللہ دے نبی اس بچے دے قریب چلے گئے، اینوں چپ کرایا تے میرے سونے نبی فرماندے نے بیٹا اج تے عید والا دن، اج تے خوشیاں والا دن، اور تیرے یار کھیڑ دے پے نے، اور تیرے سجن کھیڑ دے پے نے، تو نکرے لا کے روئی جا رہی ہیں۔ تے بچہ رو کے کہندا سونیا او جڑے بچے کھیڑ دے پے نے انہاں دے سر تے باپ دا سایہ بھی موجود ہے، انہاں دے سر تے ماں دا سایہ بھی موجود ہے۔ سونیا جدوں میں گھر اندر جانا وا مینوں باپ دا مکڑا نظر نہیں آندا، سونیا جدوں میں گھر اندر جانا وا مینوں ماں دا مکڑا نظر نہیں آندا۔ اگر اج میرا باپ زندہ ہوندا میں کدے گلیاں دے اندر انج رلدا نہ ہوندا، اگر میرا باپ زندہ ہوندا اج میرے بدن تے بھی سونے کپڑے پائے ہوندے سونیا، اگر میرا باپ زندہ ہوندا او جوانوں پتہ ہے نا باپ تے سارا دن محنت کردے اپنے پتر دی خاطر، سارا دن محنت کردے اپنیاں دھیاں دی خاطر، اے پتہ ہے نا جدوں عید والا دن آوے آپ پچھلے کپڑے پا لیندا ہے، اپنے پتراں نوں نویں کپڑے سوا کے دیندا ہے، پچھلیاں چیزاں استعمال کر دیندا ہے، اپنے پتر نوں نویاں چیزاں لے کے دیندا ہے، سارا دن محنت کردا تے اپنے پتراں واسطے ادھر دیکھیا جے توجہ کریا جے باپ کما کے لے کے آندا ہے تے ماں پکا پکا کے کھلاندی ہے، تے جنہاں دے ماں پے دنیا تو چلے جان او جوانوں توجہ کریا جے پھر کمان والا کوئی نظر نہیں آندا، پھر کھلان والا کوئی نظر نہیں آندا۔ ابھی بکر علیہ السلام نو بچہ رو کے کہندا سونیا میرے گھر اندر پاپا دا سایہ بھی نہیں ہے، میرے گھر اندر میری ماں بھی موجود کوئی نہیں ہے۔ اللہ دے نبی نو او وقت یاد آ گیا مقام ابوائے تے میرے سونے نبی دی والدہ محترمہ سیدہ آمینہ نبی پاک دا ہاتھ ایمن دے ہاتھ وچ پکڑایا، فرمایا ایمن لے جا میرے پتر نو رون نہ دیوی، میرے پتر نو بھوک بھی نہ لگن دیوی تے میرے پتر نو دھوپ بھی نہ لگن دیوی، کتے انج نہ ہووے میرا پتر میرا راہ تکدا رہ جاوے۔ اگر اج میری ماں زندہ ہوندی کدے بھی میرے تے دکھ نہ آندے، کدے بھی میرے تے پریشانیاں نہ آندیاں۔ اللہ دے نبی نالے اکھاں برس برچی جا رہیاں نے، روئی جا رہے نے، نالے سونے سونے ہتھاں دے نال اس بچے نو چپ پہ کراندے نے۔ اللہ دے نبی ایتھوں اگے نہیں گئے بلکہ ایتھوں واپس چلے گئے، گھر اندر گئے نے، سونے کپڑے پہنائے نے۔ اللہ دے نبی واپس آئے، مسلمانوں توجہ کریا جے تے نبی پاک علیہ السلام دے اصحاب نے سوال کیتا سونیا اے بچہ اس تو پہلا سی کدے تواڈے نال نہیں ویکھیا، دسو تے صحیح نا بچہ کون ہے؟ تے میرے نبی فرماندے نے او بچہ بول کے دسنا تو کون ہے؟ اے بچہ کہندا میں او نصیباں دا ماریا ہاں جیندا باپ بھی دنیا تو ٹر گیا ہے، جنی ماں بھی دنیا تو ٹر گئی ہے۔ نبی پاک علیہ السلام نے ایدے ہونٹاں تے ہاتھ رکھیا، فرمایا بچہ چپ کر جا، یا تو اس گل نو پسند نہیں کردا محمد تیرا پاپا ہووے تے عائشہ تیری ماں ہووے۔ اے نبی پاک نے کیوں آکھیا؟ فرمایا جیدہ کوئی بھی نہیں ادا میں محمد صلی اللہ علیہ وسلم۔ اور اس موقع تے نبی پاک نے فرمایا سی اے میرے پیارے صحابہ کوئی یتیم مل جائے نا او دے سر تے محبت والا ہاتھ رکھے آجے، پیار والا ہاتھ رکھے آجے۔ پتہ نہیں کتنی دیر ہو گئی ہے اس یتیم دے سر تے بابا نے محبت والا ہاتھ نہیں رکھیا، اس یتیم دے سر تے ماں نے پیار والا ہاتھ نہیں رکھیا۔ اگر تسی محبت والا ہاتھ رکھو گے او دے ہاتھ دے تھلے جتنے توجہ کریں جے تو اڈے ہاتھ دے تھلے اس بچے دے جتنے بال آ جان گے اللہ ایک ایک بال دے بدلے اندر ایک ایک نیکی تانوں عطا کر چھڈے گا۔ کوئی یتیم کو غلطی بھی ہو جائے انہوں معاف کر دیا کر، کسی یتیم دا حق نہ ماری، بڑا دا دل دکھ دائے۔ اگر اس موقع تے میرا باپ زندہ ہوندا تے کوئی میرے وال اکھاں نہ کڑدا، میرا باپ زندہ ہوندا کوئی مینوں پریشان نہ کردا۔ اے تے گل حقیقت ہے، باپ زندہ ہوئے نا تے پتراں نوں بولو کسی قسم دا دکھ آن دیندا او باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے
टुर जावे जद बाप ते रोना पैंदा ए बाप औलादी दा रिश्ता वखरा हुंदा ए टुर जावे जद बाप ते रोना पैंदा ए ओए शेरा वांगो हौसले बाप सिखा देंदा आप धक्के खा के पुत्र पढ़ा देंदा ओए शेरा वांगो हौसले बाप सिखा देंदा आप धक्के खा के पुत्र पढ़ा देंदा ओए दस का इंजदा हौसला होर किंदा ए टुर जावे जद बाप ते रोना पैंदा ए ओए दसो खां फिर किसनू इंज सताओगे गल गल दे नल जेड़ा किदे नल लाओगे ओए दसो खां फिर किसनू इंज सताओगे गल गल दे नल जेड़ा किदे नल लाओगे पुत्रां दी हर गली बाप सहिंदा ए टुर जावे जद बाप ते रोना पैंदा ए ओए कंदे बाप दे बचपन दी असवारी से ओ पींग हथां दी झूठनी वखर नजारे से ओए कंदे बाप दे बचपन दी असवारी से ओए पींग हथां दी झूठनी वखर नजारे से ओए पुत्रां दे दुख कदे भी बाप नहीं सहिंदा ए टुर जावे जद बाप ते रोना पैंदा ए बाप औलादी दा रिश्ता वखरा हुंदा ए टुर जावे जद बाप ते रोना पैंदा ए अल्लाह दे हज़ूर दुआ है जिन्हां दे वालिदैन जिंदा ने अल्लाह कदर करन दी तौफीक नसीब फरमाए और जिन्हां दे वालिदैन दुनिया तो चले गए अल्लाह जन्नत अंदर आला मुकाम नसीब फरमाए। फिर क्या दुआ है ये मौजू तो बड़ा लंबा सी लेकिन टाइम अगे 13-14 मिनट ऊपर हो गया। अल्लाह ताला मेरी हाज़री और तमाम अहबाब की तशरीफ़ आवरी अल्लाह अपनी बारगाह अंदर कबूल फरमाए। दोबारा इंशाअल्लाह अल्लाह ने मौका नसीब किया तो फिर इंशाअल्लाह बयान करांगे। लेट दी मादरत अल्लाह ताला मेरी हाज़री और तमाम अहबाब की तशरीफ़ आवरी अल्लाह अपनी बारगाह अंदर कबूल फरमाए। फिर क्या दुआ आखिर दे नबी पाक दे सहाबा की अज़मत दे 2-3 जुमले सुनाइए फिर गल खत्म करिए। थकता नहीं गए अक्के भी नहीं पक्की गल अल्लाह थोड़ा आना कबूल फरमाए। कोई दिक्कत शिक्कत पक्की है बड़ी फिर तो मतलब अद्धा घंटा हो ला लिए बैठे रहनी है। चलो अल्लाह ताला थोड़ी हाज़री कबूल फरमाए। मैं तस्दीक कराइए एक मौली साहब ना बयान कर रहे सन तो कहते ने कहो सुभान अल्लाह तुहानू आखिर ते चौल लभणगे तो उन्होंने चौल पकाए नहीं सी। मौली साहब तकरीर कर गड्डी बह के जान लगे तुहानू पता बंदे फिर कई तरह होर ज़हन दे हुंदे वो गड्डी के करीब चले गए। मौलवी ने कहा तकरीर बड़ी मेरी फब्बी है शायद कोई नंबर चाहिए है कार्ड कुड लेना हो तो मौलवी साहब ने शीशा थले किया हाँ जी की गल है आंदे मौलवी साहब सुभान अल्लाह घवा घवा वक्खियां चढ़ा दी उन्होंने गड्डी बह के टुर चले हो अपनी फीस लैके थले उतरो तो सानू चौल दिओ है। मैं तस्दीक कराइए बाद च मैनू ना पूरे करने पै जान। अल्लाह जिन्हां भाइयों ने इंतजाम किया अपनी बारगाह अंदर कबूल फरमाए। वो कह दिओ आमीन। वो हर वारी तुहाडे वास्ते पकड़ के कह दिओ मोहब्बत नाल फिर कह दिओ तुहाडा घर एक आमीन आ तुहाड़ियां देगां पक रही ने क्यों परेशान है मोहब्बत नाल कह दिओ। कोशिश बंदा करदा इंतजाम कौन करदा बंदा तो कोशिश ही कर सकता है इंतजाम मेरा रब करदा है। अल्लाह ताला जिन्हां ने इंतजाम किया उन्हां दी फसल अंदर जान अंदर शान अंदर अल्लाह बरकतां नज़ूल फरमाए। आका चन ते सहाबा तारे एक सुभान अल्लाह ना इंज इशार नहीं सुने जा रहे मोहब्बत ना कहो। आका चन ते सहाबा तारे आप ये जड़ा मैं लेट होया ना वो अजाले वास्ते शेर सुना रहा तवज्जो करिया जे आका चन ते सहाबा तारे ओ तारे ने ओ बड़े प्यारे कर
دائے قرآن اشارے بڑیاں اچیاں ہستیاں نے صحابت رب راضی ہے آیت بول کے دس دیاں نے پھر کہہ دیو آیت بول کے دس دیاں نے اصحاب دے دردا نوکر بن ایمان دی کوئی معراج بنا صدیق دی عظمت پر حکمن فاروق نو سر دا تاج بنا اصحاب دے نال محبت کر اصحاب دے نال محبت کر ایمان دی کوئی معراج بنا صدیق دی عظمت پر حکمن فاروق نو سر دا تاج بنا تے عثمان دے نال محبت کر کرار نو دل دا راج بنا وہ ٹر نال انعام دے جنت وچ انج پاک عدیم مزاج بنا آقا جنتے صحابہ تارے او تارے نے او بڑے پیارے کردائے قرآن اشارے بڑیاں اچیاں ہستیاں نے صحابت رب راضی ہے آیت بول کے دس دیاں نے وہ رب دی خاطر نبی دی خاطر اصولیاں تے او چڑھ دے رہنے آہد دی صدا نہیں چھڑی او کولیاں تے او سڑ دے رہنے او سن کے آہٹ قدماں دی وچ جنت ہورا ہستیاں نے صحابت رب راضی ہے آیت بول کے دس دیاں نے صحابہ سونیاں جان دیتیاں او صحابہ سونیاں جان دیتیاں رب انانو شان دیتیاں رب انانو شان دیتیاں صحابہ دیاں قبراں اتے اور رحمت رب دیاں وسدیاں نے صحابت رب راضی ہے آیت بول کے دس دیاں نے اس جملے تے بولنا پوے گا جے نہ بولے تے زیادتی ہوئے گی او چل مدینے مزار تک لے او چل مدینے مزار تک لے یار دے نل یار تک لے وہ چل مدینے مزار تک لے وہ یار دے نل یار تک لے صدیق نو با وقار تک لے سوہنا عمر جرار تک لے کنج محبتاں رسیاں نے صحابت رب راضی ہے آیت بول کے سارے بولو آیت بول کے او تہاڈی گواہی پے دے صحابہ دی مدح اندر آیت بول کے اعوذ باللہ من الشیطان الرجیم محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ نبی پاک دے صحاب نال سچی محبت نصیب فرمائے اہل بیت نال اللہ سچا پیار نصیب فرمائے وما علینا